مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔ بیٹھا تے پانی سا منگنے آں ایہدے کولوں، دے چھوڑے تاں مہربانی ہوسی جی۔ صبح صبح the time ہے، ایک بندہ کو مت چلائیں۔ السلام علیکم استاد جی، ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ٹھاک۔ استاد جی، 500 روپے ادھارا چاہیدا جی، لوڑ ہے ایمرجنسی۔ یار، صبح صبح the time ہے، تہانوں ہر ویلے لوڑ ہوندی ہے۔ اگلے دن توں لے کے توں 15 دن بعد دتے نے واپس۔ استاد جی، دے تے چھوڑیا، ہن دی وجہ لوڑ ہے، تساں تے آس ہے جی، تے تہاڈے رانا جی۔ بھائی جان، صبح صبح the time ہے، میرے کول کوئی نہیں، پہلے کوئی کم دھندا یار کر لویں، میں اپنا کوئی کم دھندا کرو تے 500 روپے منگنا تے۔ استاد جی، کر لینا کوئی نہیں جی۔ مہربانی ہوسی جی۔ بھائی جان، میرے کول کوئی نہیں، میرا آدمی ہے۔ مہربانی کر یار۔ یار، صبح تو میں تینوں آکھیا کوئی نہیں، آکھیا مہربانی کر۔ استاد جی، لوڑ ہے یار، جانا ہے کدھر ایمرجنسی۔ یار، تیری مہربانی ہے۔ چلو ٹھیک ہے۔ 500 روپے نہیں، توں کیا کہہ چلو، 500 روپے دے، میں چڑھائی بیٹھا نا دے بس۔ واہ بھائی واہ۔ او ماما، او کی ہویا ای؟ او ماما، او میرا ایکسیڈنٹ ہو گیا ماما۔ او ماما، مینوں آکھیا تے ایکسیڈنٹ ہو گیا ماما۔ او خیر ہے، کیوں ہے؟ او ماما، کیہہ شے بنھی ہے تہاڈی؟ او مینوں کیا آکھیا، کتھوں بنھی؟ اوئے او خدا دا۔ او مینوں کیا آکھیا، بڑا وڈا ایکسیڈنٹ ہویا ماما۔ اوئے کیا آکھیا تینوں؟ او مینوں فون تے آکھیا نے۔ او خیر ہے، کیا او ماما، کیہہ شے بنھی؟ او کیا شے نہیں، خیر ہے۔ او مینوں کیا آکھیا، سکوٹر کار وچ ماما۔ اوئے آ کتھے پٹی ہوئی؟ اوئے کوئی نہیں، او یار، خیر ہے۔ او ماما۔ اوئے حال۔ او جانیو، او ماما۔ اوئے حوصلہ کر، بڑا جیندا پیا، میں کو مر گیا۔ اوئے۔ خیر ہے۔ او مینوں کیا آکھیا، اوہدی لت بھج گئی۔ اوئے حال، او کیا آکھیا، خیر ہے۔ توں مچی گئی۔ اوئے، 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 اوئے۔ او مینوں وی کہہ ماما، پٹی کتھے ہوئی ہے؟ او بڑیا، کوئی نہیں، خیر ہے۔ ماما، مینوں وی کہہ۔ او تینوں کہہ کیتی گل، کہہ کیتا فون؟ او مینوں کیا آکھیا، مامے تیرے دا ایکسیڈنٹ۔ او نہیں ابا، ہن آ گیا۔ اوئے ہوئے ہوئے۔ او چپ تاں کر، تینوں کیتی کیا گل ہے؟ بڑا دکھ لگا جی، چھوہر دو ٹکرے مینوں، لگا تیرے مامے دا ایکسیڈنٹ۔ او نہیں، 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 خیر ہے، چپ کر، اے ویکھ، اے ویکھ، اے ویکھ، اے ویکھ۔ میں صحیح بیٹھا کہ؟ صحیح بیٹھا۔ اچھا، ہن بڑے دے بعد آیا ہے۔ جی ہاں۔ بہو گھر لگا ہوا، روٹی شوٹی کھا، دیہاڑی ڈیڑھ تھائیں رہ۔ ٹھیک ہے۔ دیسی ککڑ بنوا لینے، ہاں؟ صحیح ہو گیا۔ مامی بیٹھی اندر؟ ہاں، روٹی۔ مامی بیٹھی، لگا ہوا۔ ٹھیک ہو گیا۔ واہ بھائی واہ، میں چنگا بھلا بیٹھا کہ ایکسیڈنٹ ہو گیا، میرے بڑے نے دھکا چا دتا رے۔ ہاں؟ سالیو، سالیو، او میرا سوہنا پترا، او تیری کی بن گیا بابا؟ او میرا پتریر، او میرا سوہنا پتریر۔ اوئے، اے کون ہے؟ اے تے پتریر نے میرے لکھو۔ ہاں؟ او میرا سوہنا پتریر، او کی ہویا تینوں؟ او کی ہویا میرا سوہنا پتریر؟ او خیر ہے۔ او کی ہویا پتریر؟ او کے بنیا، کے بنیا، کے؟ او میرے چاچے دا اکو پوترا ہویا۔ اوئے ہاں، لے، او میرے ساتھ تے۔ او مینوں تے کائی دس۔ او کے ایکسیڈنٹ ہویا میرا بھاؤ؟ ہیں؟ او ایکسیڈنٹ تیرا کتھوں ہویا؟ او کائے آکھیا ایکسیڈنٹ ہویا؟ اللہ تے کی کر۔ اوئے، او میں صحیح ہے، خیر ہے۔ او کملا ٹبر مارے تے۔ اوئے، او۔ او کتھوں لت بھنی ہے؟ اوئے حال۔ او میں صحیح ہاں، مینوں کجھ وی نہیں، کھلو تے صحیح آسرے تے کر کے۔ او پترے، مینوں کیا فون کیتا؟ ہیں؟ او توں لت بھج گیا، ایکسیڈنٹ ہو گیا۔ اوئے، او لعنت ہووے، کیا کیتا فون؟ میری تاں حال چا تیرے سامنے صحیح بیٹھا۔ او میں مر جاواں، میرا پترے۔ اوئے، اوئے، بلیک دی لعنت، صحیح بیٹھا تے نہ۔ اوئے، اتھے پے دے لت کیہڑی بانہہ بھنی ہے تے لت؟ اوئے، بانہہ صحیح ہے، کہیں گے بکواس کیتا ہے۔ واہ بھائی واہ، کھلو تے صحیح سورے چا۔ او چپ کر، خیر ہے، میں صحیح ہاں۔ اے ویکھ، اے میری لت تے میری دوئے بانہیں، اے سر، کدے ایکسیڈنٹ ہو گیا؟ او مینوں ایتھے دو بندیاں فون کیتا جن تیرے پتریر دا ایکسیڈنٹ ہو گیا۔ ہیں، لعنت کراں اوئے، اوئے اگے بڑیا چھوہر ای میرا آیا ہے۔ تے حوصلے چا، کجھ وی نہیں ہویا۔ تے ایں کر، لگا ونج اندر بیٹھی بھرجائی، روٹی شوٹی کھا اور چاہ شاہ پی کے روٹی کھا کے جاویں ہن۔ ایاں نہ جاویں۔ اچھا، اللہ تینوں خیر کرے۔ توں ایاں گھابرے ودے، واہ بھائی واہ۔ اے حال ہے، میں چنگا بھلا بیٹھا تے ایکسیڈنٹ ہو گیا ہے۔ میری ساری برادری اکٹھی۔ اے آئے ہن کول آئے کھڑا۔ ساڈے مامے دا ایکسیڈنٹ ہو گیا۔ او ماما، کتھوں موڈھا ترٹیا، کتھوں سر پاٹا؟ او تہاڈا دماغ خراب ہے، او مرو خیر نے۔ او کیہڑے موڈھا ترٹیا، کیہڑے بچ گئی او ماما۔ او کیہڑا مرو، میں تہاڈے سامنے صحیح بہو نا۔ کے بنیا ماما، کے بنیا؟ تیرا ایکسیڈنٹ ہویا ماما۔ او کیویں ہویا یار؟ او کتھوں تیرا متھا پاٹا؟ او اک منٹ، اک منٹ کھلوسو۔ او کے بنیا یار؟ او بڑیا، میں صحیح سلامت بیٹھا، کوئی کنجر اے، او کوئی کون ہے کنجر جیہڑا میرے مگروں لگا کھلا؟ تے میں تک بالکل کجھ وی نہیں، چنگا بھلا میں بیٹھا۔ ماما، سانوں فون آیا۔ او فون نوں چھوڑو۔ تہاڈے مامے دا ایکسیڈنٹ ہو گیا۔ اوہدا ایکسیڈنٹ وگا سارا۔ اچھا چلو، ہن آ گئے ہو۔ ہاں جی۔ گھر ونجو، روٹی شوٹی کھاؤ۔ اچھا جی۔ تے آرام کرو، میں صحیح بیٹھا، کاہے توں نہیں بکواس کیتا کہ سلامتی جاؤ۔ اچھا ماما، آ بابو۔ ہاں بھائی واہ، اے تماشا بن گئی، اے حالات بنے کھلن۔ گل سمجھ توں باہر ہوئی کھلی، ہیں؟ اج گل سنو نا۔ جی ہاں۔ اج دوپہرے دی روٹی کھا کے ویساں۔ یار، روٹی بڑی سوہنی دیندا پیا۔ ماما ایکسیڈنٹ ہو گیا، خرچہ ہوندا پیا، پھرنی آ تے ککڑ، دوپہراں دی کھا کے ونجنا باؤ۔ لا دا پتریر کول بہانے آ، گپ مرنے آ۔ ہاں، مامے دا بڑا ارمان ہے یقین۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ بیٹھا۔ ماما، قسمت نال آیا ہے تے اساں دوپہراں دا کھانا ہی کھا تے وینا، مڑ ایکسیڈنٹ دا تے چکر چلایا کسے یا جیویں ہی۔ او آئی تری دی وار ہے، میں گھابریا۔ نہیں، اللہ تینوں نصیب اپنا قسمت پر ایکسیڈنٹ والا جیہڑا اے رولا ہے نا، مینوں سمجھ نہیں آندی پئی۔ چلو ہن تساں اپنے نصیب آ کھادے نا۔ بہو، روٹی دوپہر دی کھا کے جایا۔ اے روٹی اگے بڑی کھادی ہے تے مڑی کھا ککڑ تے سیب تے کیلے تے۔ قسمت نال آئے ہو ساڈے گھر۔ کجھ ماما بنایا، بریانی تے اراں تے پراں وغیرہ بڑا کجھ بنایا۔ بڑی سوادی بنائی آئی۔ ماں نے بنائی، تہاڈی مامی بنائی آئی۔ تے میں تے بس میرا ناں ہے۔ او بابا، اگے سارا خرچہ ہو گیا، جیہڑا کمیٹیاں والا ہویا ہے، او سارا خرچہ گیا مک تے ہن پراہنے آئے بیٹھے نے، 15-16 ہزار سارا لگ گیا۔ او کمیٹی والے پیسے سارے لگ گئے؟ سارے او تے لگ گئے ہوئے نے۔ نصیب نال آ گئے تے میں بڑا پریشان ہاں، اے ایکسیڈنٹ دا جیہڑا چکر ہے نا، مینوں سمجھ نہیں آندی پئی۔ اچھا، گھبریں نہ، دوپہر انہاں دے واسطے ہی کر۔ ہیں؟ لگا ونج اتھوں درازو نہیں او گنجا۔ اچھا۔ اوہدے کولوں ککڑ بنوائی آ۔ ہیں؟ تے انہی طرح او پر ونج کے چوہدری امجد بٹوا نہیں؟ ہاں۔ اوہدی دکان تے لگا جاونا، تہانوں آکھنا کوئی فرنی کسٹرڈ، آخر ٹائم نال اپنے پراہنے آئے، زندگی تے کوئی پتہ ہے؟ نہیں، کھا کے پیسہ آ کے۔ ہاں، جا توں۔ ککڑ دیسی کہ برائلر؟ او دیسی بنواویں۔ چلو ٹھیک ہے۔ میرے نال آئے تے بٹوا نہیں میرے نال آئے۔ اچھا۔ ٹھیک ہے، جا۔ گل ہوئی نا۔ گل کیتی ہے ماما، تے ویکھ بڑی پریشانی بنی۔ نہیں، میں اس گل توں بڑا پریشان ہاں۔ سانوں آئی فون آیا، اسی بڑے پریشان ہو کے آئے۔ 15-16 ہزار روپیہ اس ٹائم میرا لگ گیا۔ خیر ہے، وعلیکم السلام۔ کیوں کھپدا بیٹھا ہے؟ یار، پریشان اس گل توں بیٹھا، اک کسے کتے کمینے بغیرت بندے فون کر کے تے میری ساری برادری سدا لئی اے۔ میرا اس لے 16,000 روپے خرچ ہو گیا، اس گل توں پریشان بیٹھے۔ تے 500 سانوں دیویں آچا تے ساڈے 15,000 تے بچدا ہی ہو۔ ہاں؟ نو، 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 نو۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔